اب حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے اے او دیوانے نے حالے تک میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے میری سرکار نے اعلان نبوت نہیں فرمایا ہے۔ ایک دن جناب حضرت عمار بن یاسر ایک کافر دے غلام نے کافر نے بھیجنا مکے جا دکان تو سودا لے کے آ۔ جناب حضرت عمار بن یاسر ایک دن سودا لین واسطے جدو مکے آئے نے جدو مکے پہنچے نے دکان تے آئے نے ادھروں جناب حضرت عمار آ گئے نے ادھروں اللہ دے یار آ گئے ادھروں میری سرکار آ گئے نے جنہیں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آئے۔ جناب حضرت عمار بن یاسر نے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا چہرہ بدوہا ویکھیا ہے، میرے کریم آقا دا حسن و جمال ویکھیا، میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا حسن ویکھ کے اوہی جناب دکان تے کھڑے نے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے کے چلے گئے نے۔ ان دکاندار نو پیچھے جناب حضرت عمار بن یاسر پوچھ دے نے کہندے نے دکاندار اے جڑے جان والے نے اے کون نے اے کون نے؟ دکاندار کہندا ہے عمار تو نہیں جاندا؟ کہندا میں نہیں جاننا میں نہیں جاننا تائی پوچھیا ہے۔ دکاندار کہندا ہے عمار سن اے محمد بن عبداللہ اے محمد بن عبداللہ نے اے جناب حضرت عبداللہ دے پتر نے جناب عبدالمطلب دے پوترے نے جڑا خانہ کعبہ دا متولی ہے اے اس دے پوترے نے۔ ان جناب ویکھیا ہے کہندے کہ بڑے سونے نے بڑے خوبصورت نے بڑے پیارے نے۔ اے جناب حضرت عمار بن یاسر نال دکاندار نال گلاں پہ کر دینے۔ دکاندار کہندا ہے عمار اے جڑے سارے کافر نے اے جڑے سارے مکے والے نے اے سارے مکے والے انہاں نوں یمین وی آکھدے نے انہاں نوں صادق وی آکھدے نے انہاں نوں دیانت دار وی آکھدے۔ ہن جناب حضرت عمار بن یاسر نے نا جدوں ہی مکے آنا نا باہروں سودا لین واسطے اپنے ڈیرے تو سودا لین واسطے انہیں سب تو پہلے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نو آ کے ملنا، پہلے آ کے میری سرکار نو ملنا، میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی آ کے زیارت کرنی، پھر باقی اپنا کم کر کے انہیں واپس جانا۔ اچھا ایک دن آئے حضرت عمار بن یاسر دکاندار کو لو آئے نا کہ آج دکاندار دا معاملہ الٹ سی۔ دکاندار اس نو کہندا ہے دکاندار جڑا ہے جے کری نعوذ باللہ کریم آقا علیہ الصلوۃ والسلام دے بارے بڑیاں الٹ پلٹ گلاں پیا کردا ہے، اج بڑا اول پھول بولی جاندا ہے بڑا غلط بولی جاندا ہے۔ جناب حضرت عمار بن یاسر بڑے حیران ہوئے نے بڑے حیران ہو کے کہندے نے اے پہلے دکاندار اے محمد عربی دیاں بڑیاں تعریفاں کردا سی، پہلے انہاں دے گیت گاندا سی، پہلے انہاں دیاں عظمتاں تے شاناں بیان کردا سی، اج ایویں دیاں گلاں پیاو کردا ہے۔ حضرت عمار نے اس کو پوچھیا او سونے دے بارے اے گلاں کرن والے اج معاملہ کی ہو گیا ہے تینوں کی ہویا ہے؟ او کہندا ہے عمار سن او محمد کہندا ہے میں اللہ دا نبی ہاں میں اللہ دا آخری رسول ایویں ہو سکدا ہے ساڑے بتاں نو بڑا برا بلایا آکھدا ہے۔ جناب حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میں او دی گل سنی او دی گل سن کے میں نکلیا، میں جدوں نکلیا وا میں آسمان ول ویکھیا اللہ دا شکر ادا کیتا ہے۔ کہندا ہے دکاندار تو مینوں پیا گلاں کرنا ہے عمار تے پہلے ہی اپنا دل دے چکیا
زیارت انہاں دیاں زلفاں دا پہلے ہی اسیر ہو چکی ہے. میاں صاحب فرماندے نے زلف مہی دیکھو ڈل سونے زلف مہی دیکھو ڈل سونے تے جال جلے خون کھیڑا اکھ نال اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا. جناب حضرت عمار ابن یاسر رضی اللہ تعالیٰ عنہ انہیں چل دے میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ دے وچ پہنچے نے. جدو میری سرکار دے کول پہنچے نے جناب حضرت عمار کہندے نے اگر سونے نے مینوں فرمایا میں اللہ دا نبی ہاں میں کلمہ پڑھ لینا ہے. حالے تک جناب حضرت عمار پہنچے نے سرکار نے فرمایا میں اللہ دا آخری رسول. جناب حضرت عمار نے کلمہ پڑھیا ہے. کلمہ پڑھ کے میرے آقا دی غلامی دے وچ آ گیا ہے. جدو میری سرکار دی غلامی دے وچ آئے نے ہن جناب عمار غلامی میرے آقا دی اختیار کر لئیے. کلمہ میرے کملی والے آقا دا پڑھ لیا ہے تے جناب کافر دا غلام ہے. جدو کافر بہ کے میرے کریم آقا دے بارے گلاں کرنیاں جناب حضرت عمار نے اٹھ کے کھڑے ہو جانا اٹھ کے چلے جانا. اے تھوڑی دیر برداشت کر دے رہے تھوڑی دیر برداشت کر دے رہے پر اللہ وعدہ غلا شریک دی قسم ہے اے جڑا عشق ہوندا ہے اے عشق دلیر بھی ہوندا ہے نال غیرت مند بھی ہوندا. نہیں محبت نال کہہ چھڑیے سبحان اللہ. اے جڑا عشق ہوندا ہے نا اے غیرت مند بھی بڑا ہوندا ہے تے دلیر تے پھر ہوندا ہی ہوندا ہے نا تے کیونکہ اے تے سولی تے بھی لٹکا دیندا ہے. جناب حضرت عمار کچھ دن انہاں دیاں گلاں سن دے رہے نے. کچھ دن گلاں سنن تو بعد جناب حضرت عمار نے ایک دن ہی اپنے مالک نو آکھیا مالک میرے آقا دے بارے گلاں نہ کیتیاں کہ مینوں بڑی تکلیف ہوندی. یار دے بارے گلاں نہ کیتے وہ بڑا حیران ہویا. وہ کہندا کہ نوکر میرا غلام میرا تے تکلیف تینوں ادھر ہوئے. کہندا کہ ٹھیک ہے میں دنیا دار تے غلام تھوڑا پر مینوں جیڑا ہے نا آ جیڑا میرا دل ہے نا اے میرا دل تے میری روح ایک کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دی غلام ہے. اس دا کلمہ پڑھ لیا. انہوں نے کہا چکے اس میں اختصار نہ عرض کرنا. جناب حضرت عمار ابن یاسر یہ تو جناب سیدنا بلال حبشی والا معاملہ تو وکھرا ہے نا. حضرت عمار بن یاسر انگاریاں دے اوتے لٹا دینا ہے کر کے انہاں نے انگاریاں دے اوتے لٹا دینا تے حضرت عمار بن یاسر صرف کادی خاطر صرف کریم آقا علیہ الصلوۃ والسلام کی محبت کی خاطر ہے انگاریاں دے اوتے لٹا دینا. حضرت عمار ابن یاسر دا جڑا جسم سی نا جسم انہاں دا جسم ایویں سی کہ سفید جسم سی. اس طرح دے نشان سن جویں برس دے نشان ہوندے نے ایویں کر کے سفید نشان سن. لوکاں نے پوچھنا برس دی بیماری سی. میری سرکار نے فرمانا نہیں یہ برس دی نشانی نہیں ہے اے میرے یار نے میرے عشق دے وچ نا اے اپنا جسم دا ایک ایک حصہ جلایا ہے اس دی وجہ دے نال اس دا جسم سفید ہے. غلام نو سزاواں دیندے نے. کریم آقا علیہ الصلوۃ والسلام ایک دفعہ تشریف لے کے گئے پھر میری سرکار تشریف لے کے گئے. ہن جدوں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے کے گئے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے سرکار نے ایویں کر کے اگ نو مخاطب فرمایا. اگ نو مخاطب فرما کے میری سرکار نے فرمایا اگ میرے عمار نو جلانا نہیں
اگ میرے عمار نو جلانا نہیں ہے ہن اس تو بعد او انگارے ایویں کر کے کھلار دے نے جناب حضرت عمار نو اتے لیٹا دے نے پہلے جناب حضرت عمار نو انگاریاں تے لیٹایا جانا آپ نو بڑی تکلیف ہونی پر جدو دا کملی والے آقا نے اگ نو فرمایا میرے عمار نو کچھ کہنا نہیں ہے ہن حضرت عمار نو لیٹا دے نے جناب حضرت عمار مسکران دے نے او کہندے نے اگ تینو جلاندی نہیں ہے حضرت عمار آپ نے فرمایا لوگو اگ مینو کیویں جلا سکدی ہے میں لیٹنا مینو سکون دے دیئے کیونکہ میرے آقا نے اگ نو حکم فرمایا